جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے صلی اللہ علیہ وسلم۔ جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے۔ اور کیا پاک صدیق نگار ہوئے، کیا پاک صدیق نگار ہوئے، ایک میں ہوا ایک یار ہوئے۔ سب ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیندیاں نب جاوے۔ جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد پیارے بھائیو، عظیم و شان بے مثال 5ویں سالانہ کانفرنس پیارے بھائی شاعر اسلام حضرت مولانا طیب نذیر محمدی صاحب حافظہ اللہ تعالی، ساڑھے پیارے بھائی حاجی محمد اشفاق صاحب حافظہ اللہ تعالی، انتظامیہ معاونین، جن جن بھائیاں جو محنت محبت کیتی ہے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ جتنے مہمان تشریف لے آئے، جوہر ٹاؤن تم پیارے بھائی محمد رمضان صاحب حافظہ اللہ تعالی توحید جیولری والے، فیصل ٹاؤن تم پیارے بھائی احمد چینا صاحب حافظہ اللہ تعالی، صحافی کلونی تو پیارے بھائی محمد طاہر یوسف مغل صاحب حافظہ اللہ تعالی، مغل پورا تو پیارے بھائی میاں ریاض بدر صاحب، شاعر اسلام محسن حسن بلالی صاحب، لالا جی عبد الرزاق صاحب، علماء طلباء سامعین مہمان، اللہ پاک آج دی سبنا دی حاضری قبول فرمائے، پھر کہو آمین۔ اے کیمرہ مین بھائی اللہ پاک انہاں نو بھی برکتاں عطا فرمائے۔ میرے ذمے بھائی اشفاق صاحب اور پیارے بھائی مولانا طیب نذیر محمدی صاحب نے ڈیوٹی لگائی اور بار بار کافی عرصے تو آج دے پروگرام واسطے کافی عرصہ انتظار بھی کیتا ہے، اور میں مغرب دی نماز ایتھے پڑھی اللہ دے فضل و رحمت نال، مغرب تو لے کے مسلسل ہن ٹائم دیکھ لو، میں کافی انتظار کیتا ہے۔ بھائیاں نے جو ڈیوٹی لگائی اس حوالے نال کوئی چند گزارشات میں عرض کرانگا۔ انتہائی ادب و احترام اور پیار نال درخواست ہے، ادھر میری طرف دیکھو، توجہ فرماؤ۔ اللہ پاک ایک ایک منٹ بہنا اپنی بارگاہ دے اندر قبول فرما لے، کہو خضرہ آمین۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دی رضا لی درگزر کرے، معاف کرے، قیامت والے دن اللہ پاک اس بندے نو اختیار دیں گے تو میری رضا لی غصے نو پیندہ رہے ہیں، درگزر کردہ رہے ہیں، معافیاں تقسیم کردہ رہے ہیں، جا ان حوراں وچوں جڑی مرضی حور تو اپنے لی پسند کر لیں۔ سبحان اللہ، اے شان عظمت مقام انہوں ملے گا جڑا اللہ دی رضا لی درگزر کرے گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا اللہ دی رضا لی معاف کرے، صلہ رحمی کرے، رشتے ناتے جوڑے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، بخاری دی روایت ہے، اللہ پاک عمر اندر بھی برکت پا دیندہ ہے، اللہ پاک ان دے رزق اور مال اندر بھی برکت عطا کر دیندہ ہے۔
لڑائی جھگڑے بائیکاٹ کرنا قطع رحمی کرنا لا يدخل الجنہ انج دا بندہ کدی بھی رب دی جنت اندر نہیں جائے گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ ہے، میری طرف دھیان کرنا۔ رسول اللہ مسجد نبی اندر تشریف فرما، ایک پینڈو عرابی آدمی نے مسجد نبی اندر پیشاب کر دیتا۔ صحابہ دوڑے، انہوں پکڑو لمحہ کرو، انہوں پتہ نہیں مسجد ہے۔ آپ نے فرمایا انہوں کچھ نہ کہو، جو کردہ کرم دیو۔ بعد اندر ایک پانی دا ڈول مگوایا، اس جگہ تے بہا کے مسجد نو رسول اللہ نے پاک صاف کر دیتا۔ فرمایا اس آدمی نو کیا تو مسجد اندر گند پھیلایا، تینوں پتہ نہیں یہ رب دا گھر ہے، اتھے عبادت کیتی جاندی، نماز قرآن پاک دی تلاوت۔ پیارے بھائیو ادھر میری طرف دھیان کرنا، رسول اللہ نے اللہ دی رضا اور رحمت لی اندی غلطی نو معاف کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر مہربان قدردان بن کے آئے، سبحان اللہ، وما ارسلناک الا رحمتا للعالمین، جہانوں واسطے رحمت بن کے آئے۔ اللہ کرے رسول اللہ دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ ہے۔ رب سانو صحیح معنی اندر سن کے عمل کرن والا بنائے۔ ایک وری گج کے کہو آمین۔ قرآن پتہ کی اند ہے، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ کثیرا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 10,000 دا لشکر لے کے مکہ فتح کرن جا رہے۔ ادھر میری طرف دیکھو، گل بڑی کمال، نبی پاک مدینے نکلے مکہ فتح کرن واسطے 10,000 صحابہ نال نے، میرے آقا تر پہ۔ اللہ تو انہوں مکہ دکھائے، مدینہ دکھائے، کہو آمین کہو۔ دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جد زیارتاں پاواں مدینے دیاں، مدینے دا دساں کی سونا، گھر گھر سونا، جی جی سونا، دل کھچ دے وانگ محبوبان دے، پیڑاں بکریاں گاواں مدینے دیاں، اے شربت سندل کس کم دائے، پانی پین والا زمزم دائے، مکے وچ جا کے پانی پیواں، نالے کھجوراں کھاواں مدینے دیاں۔ اللہ میرے توڑے نصیبے اندر کرے، آمین کہو۔ ڈیو پیپسی کولے کس کم دے، منگا ٹوٹیاں کولر زمزم دے، میرے وقت اتھرو تا تھم دے، سانو رج رج کے زمزم پلا مولا، کوئی ایسا کرم کما مولا، پڑھئے ایک تلک بنا مولا۔ سنیا جے گل ذرا دھیان نال، آمینہ دے لال مدینیوں تر پہ مکہ فتح کرن جا رہے نے، منزل با منزل سفر طے کر دیاں جوفا مقام تے چلے گئے۔ آقا جدوں سفر تے جایا کر دے، اپنیاں بیویاں اندر قرہ ڈالیا کر دے، کسے جس بیوی دا نام نکلوندا سفر تے انہوں نال لے کے جایا کر دے۔ اس دفعہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا، ماں جی ام سلمہ دا نام نکل آیا۔ اے سنیا جے گلتیاں نال، مومنہ دی ماں ازواج متحرات وچوں نبی پاک
پاک دی بیوی کائنات دے مومنہ دی ماں سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا میرے آقا دے نال اے بھی فتح مکہ دے سفر تے روانہ ہے. گل سنیا جے چل دیاں جوفا مقام آ گیا. جوفا مقام تے پڑاؤ ڈالیا. مکے والے پاسیوں دو نبی پاک دے قریبی رشتہ دار نے اپنا ملاقات کرنا رہے نے, معافی منگن آ رہے نے, رسول اللہ دا کلمہ پڑھنا آ رہے نے. ایک دا نام حضرت ابو سفیان بعد اندر مسلمان ہو جاندے نے رضی اللہ تعالیٰ عنہ. ابو سفیان بن حارث. ایک دا نام عبداللہ بن امیہ ہے. عبداللہ بن امیہ دی سکی پھپھی دا بیٹا ہے تے حضرت ابو سفیان بن حارث اے نبی پاک دے سکے چچا دا بیٹا. ایک چچا دا بیٹا ہے, ایک رسول اللہ دی پھپھی دا بیٹا, ایک پھپھی زاد بھائی, ایک چچا زاد بھائی. حضرات میری طرف دیکھنا, چچا دا بیٹا پتریر کزن, پھپھی دا بیٹا پھپھیر, دونوں نبی پاک دے بھائی اپنا ملاقات کرن واسطے جوفا مقام تے تشریف لے آئے. گل سن, نالے معافی منگن آئے, پچھلیاں ناراضگیاں ختم کرن آئے تے نالے رسول اللہ دا کلمہ پڑھن آئے نے. امام الانبیاء جناب محمد, ذرا درود پاک پڑھو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرشد پاک نے دیکھیا میرے چچا دا بیٹا ابو سفیان آیا, پھوپھی دا بیٹا عبداللہ بن امیہ جوفا مقام تے آئے تے نبی پاک دے او پرانے زخم تازہ ہو پے. آپ غصے دے اندر اکھاں چترے پترے پانسو ڈول پے. آمینہ دے لال نے ادھر دوجے پاسے اپنا چہرہ پھیر لیا. گل سنے ہو جے, دوسرے پاسے نبی پاک نے اپنا چہرہ پھیر لیا. عبداللہ بن امیہ ابو سفیان بن حارث نبی پاک دا پتریر اور پھوپھیر دونوں قریبی رشتہ دار آگے بہ گئے. آگے آندے نے سونے اور رب دا واسطہ غلطیاں معاف کرو. اے محبوبہ پچھلیاں غلطیاں معاف کر دیو, در گزر کر دیو, تو اڈے کو لسا معافی منگن واسطے آئے ہیں. آقا گل سن دے ہی نہیں, نبی پاک انہاں دا چہرہ بھین دے ہی نہیں, اپنا چہرہ انہاں نو دکھان دے ہی نہیں. آقا دوجے پاسے منہ کر کے زارو قطار اکھاں چترے پترے پانسو ڈول پہنے اے معافی منگی جاندے, لیکن رسول اللہ بول دے نہیں. سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا اماں جی نے منظر دیکھیا, بول کے کہنے لگیاں سونیوں تو اڈے اپنے قریبی آئے نے. اے محبوبہ لوکاں واسطے معافیاں نے, اپنے واسطے ناراضگیاں نے, اے تو اڈے اپنے قریبی آئے نے, معاف کر دیو. سونیوں درگزر کرو, اے تو اڈے کول چل کے آئے نے. میرے پاک پیغمبر پھر بھی نہیں بولے, آپ نے کوئی گل نہیں کیتی. گل سنیا جے اے نوجوانوں, کچھ غلطیاں انجدیاں ہوندیاں نے کہ پہلی دفعہ معافی منگو تے معافی مل جاندی ہے. بعض غلطیاں انجدیاں ہوندیاں نے جلدی نال معافی نہیں ملدی. حضرات آستہ آستہ بار بار کوشش کرن دے بعد پھر جا کے معافی ملدی ہے. اے غلطیاں دیاں مختلف قسمہ ہوندیاں نے. گل سنیا جے میرے پاک پیغمبر کو لاج ابو سفیان معافی منگن آیا ہے, عبداللہ بن امیہ پھوپھی دا بیٹا معافی منگن آیا ہے. انہاں دا قصور کیے, غلطی کیے. آقا مکے اندر قرآن پڑھیا کر دے, لوکاں نو دعوت و تبلیغ کریا کر دے. اے ابو سفیان میرے آقا دیاں نقلاں اتاریا کردا, ہجوں کریا کردا, میرے مرشد دے خلاف بنا بنا کے لوکاں نو شعر سنایا کردا. چاہیدہ ایسی ایک پھپھی دا بیٹا ہے, ایک چچا دا بیٹا ہے. میرے آقا
آقا تے دستو بازو بن جاندے اینا موڑ موڑ تے میرے آقا دی دعوت نو رد کیتا آپ نو ہمیشہ توبہ معاذ اللہ دھدکار دے رہے دعوت پیغام نو رد کر دے رہے میرے پاک پیغمبر دی مخالفت کر دے رہے آپ دے خلاف لوکاں نو شیر بنا بنا سنان دے رہے آج معافی منگن آئے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تجھے پاسے چہرہ کر کے زارو قطار رون لگ پہ چاہیدہ ایسی چچا دا بیٹا پھوپی دا بیٹا نبی پاک دے دستو بازو بندے اینا ادو مخالفتاں کی دیاں نے آج ڈنکے دی چوڑ مخالفت کرنے والے چچا دا بیٹا تے پھوپی دا بیٹا آج نبی پاک کو معافی منگن آئے میرے آقا اینا دی گل سن دے ہی نہیں آقا بول دے ہی نہیں اے دونوں پریشانوں کے پیچھے ہٹ پہ حضرت علی نے اشارہ کیتا آنکھوں رضی اللہ تعالیٰ نو حضرت علی پاک اشارہ کر دینے او چاچے دیا پترات پھوپی دیا بیٹیا ادھر آؤ میری گل سنو نوجوانوں بابے ہو آن والے جویں میرے پاک پیغمبر دے قریبی رشتہ دار نے اسی طرح حضرت علی دے بھی تے رشتہ دار نے رضی اللہ تعالیٰ نو علی پاک فرماندے نے چاچے دیا بیٹیا کیویں آئے ہیں پھوپی دیا بیٹیا کیویں آئے ہیں کہن لگے علی جی اساں اپنے ویر کل معافی منگن آئے ہیں مرشد دا کلمہ پڑھن آئے ہیں لیکن نبی پاک ساڈی گل ہی نہیں سن رہے معافی نہیں دے رہے تے اساں پریشان حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فرمایا بعض غلطیاں انجدیاں ہوندیاں نے سوکھی معافی نہیں ملے گی لیکن میں تو انہوں ایک بات سکھا دینا وہ جا کے رسول اللہ نال کرو معافی مل جائے گی تھوڑی جی کوشش کرنی پینی ہے امام الانبیاء جناب محمد ذرا گج وج کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم حضور سرور کائنات دے غلام حضرت علی فرمان دینے اوہ چچا دیا پترا پھوپی دیا بیٹیا میری گل سنو تے گل نو یاد کرو پھر دوبارہ نبی پاک کل جاؤ تے جا کے معافی منگو میرا ایمان ہے تو انو معافی مل جائے گی ایک کہن لگے حضرت علی جی کیڑیاں گلہ یاد کریے تے کی گئی ہے حضرت علی پاک فرمان دینے جاؤ رسول اللہ دے کول تے جاندے آئیو گل کرو جیڑی گل جناب یوسف نبی دے بھائیاں نے حضرت یوسف نبی نال کی تھی یعنی یوسف نو مارن والے یوسف نو کٹن والے ظلم و ستم کرن والے حضرت یوسف نو تھوڑے جے درم و دینار دے بدلے اونے پونے بیچن والے حضرت یوسف نو دکھ دین والے ان بھائیاں نے دکھ دیتا پھر ایک وقت آیا حضرت یوسف نبی نہ ملاقات ہو گئی راز کھل گئے پتہ لگ گیا اے یوسف نبی ہے جنہوں ہساں کوئی اندر سٹیا تے اس وقت شرمندہ ہو کے اپنی غلطی دی معافی یوسف نبی دے بھائیاں نے جس انداز نال اپنے بھائی کل غلطی دی معافی منگی حضرت علی فرماندے نے جاؤ او گل تساں اپنے بھائی نال کرو رسول اللہ نہ او گل کرو جڑی گل جناب یوسف دیا بھائیاں اپنے بھائی نال گل کی تھی حضرت یوسف نے اپنے بھائیاں نو معاف کر دیتا علی پاک فرماندے نے میرا ایمان ہے آمینہ دے لال تواڈی گل سن کے تانوں بھی معاف کر دین گے ہن سوال پیدا ہوندا ہے حضرت یوسف نبی اور حضرت یوسف دے بھائیاں دا آپس دا معاملہ کیا ہے تے معافی کس انداز نال منگی او گل کیڑی گل ہے جڑی حضرت علی انہاں نو یاد کرا رہے نے ان بھائیاں دا آپس دا معاملہ کیا ہے ہن حضرات مکیوں مدینہ کوئی 500-600 کلومیٹر ہے مدینیوں مصر میری طرف دھیان کرنا 500 تے کوئی 40 کلومیٹر ہے تے مکیوں مصر حضرت یوسف علیہ السلام نے جتنی حکومتاں تے بادشاہی کی تھی 1720-40 کلومیٹر ہے اگر
तुसां जाग रहे हो, तेर पिछली रात का टाइम है, अशफाक साहब ने बार बार ड्यूटियां लाइया, अजे हुण मैं तकरीर शुरू करन लगा, हजरत यूसुफ दे भरावां दा मुआमला, ये गल मैं छेड़न लगा, बहोगे इंशाअल्लाह, तैयार हो। अच्छा जरा सज्जी बांह चुक के एक बारी गज के कहो सुभान अल्लाह। जरा इस बात को समझना, किसी नतीजे ते पहुंच के इंशाअल्लाह फिर मैं इजाजत चाहांगा। हजरत अली पाक फरमांदे ने ओ गल करो जेड़ी गल यूसुफ नबी दियां भाइयां अपने भाई नाल कीती ते जुल्म सितम करने वाले ओ जुल्म केड़ा, ओ ज्यादती केड़ी ते ओ गल केड़ी जेड़ियां भरावां ने हजरत यूसुफ दे सामने कीती। चंद मिनट तवज्जो रखो, इंशाअल्लाह सवाल दा जवाब, इस मसले दा हल हजरात करके ते फिर बात मुका देंगे। इमामुल अंबिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते अल्लाह पाक दा कुरान आया है। अल्लाह फरमाते ने लक़द कान फी यूसुफ व इख़वतिही आयातुल लिस्साइलीन। अल्लाह पाक फरमाते ने मेरे महबूब जी, लोग पूछते ने यूसुफ दे भाइयों का आपस का की मुआमला है। अल्लाह पाक फरमाते इस वाक़े अंदर नसीहतां ही नसीहतां ने, इस वाक़े के अंदर निशानियां ही निशानियां ने। सुनो लोगो जरा ध्यान नाल, हजरत यूसुफ अलैहिस्सलाम दी उम्र हजरात को 11-12 साल है। 12 साल की उम्र, एक ख्वाब आई, ध्यान करना इधर मेरी तरफ देख। हजरत यूसुफ नबी नो 12 साल की उम्र अंदर ख्वाब आई है, मेरी तरफ देखे आजे। बाप याकूब अलैहिस्सलाम ते दादा इसहाक अलैहिस्सलाम ते परदादा इब्राहीम अलैहिस्सलाम, पूरा खानदान नबियां दा है। गल सुनने वाली हजरत यूसुफ अलैहिस्सलाम अपने अब्बा जी नो 12 साल की उम्र ते ख्वाब सुनांदे ने। इस काला यूसुफ ले अबी है या अबते इन्नी रायतु अहदन अशरा कौकबा वश्शम्स वल कमरा रायतुहुम ली साजिदीन। ए मेरे अब्बा जान, मैनू एक ख्वाब आई है, 11 चन्न सूरज सितारे मैनू सजदा करते ने पे। बाबा मैं एक सुपना डिठा ते चन्न सितारे 11। और फिर कहो सुभान अल्लाह, नाल थोड़ा थोड़ा तर्जमा हो जाए। मगरब टाइम दा मैं बैठा, तुसी मेरे नाल कोई बहुते थके नहीं। ये हुण भाई अशफाक साहब दी नित शिकायत उलामा, ये मेरे को नहीं चुकिया जाता। आज मैं इंशाअल्लाह इन्हां दी सारियां डिमांडां ते पूरियां करके ही फिर किते इंशाअल्लाह ब्रेक लावांगा ते तुहाडे साथ दी जरूरत है। एक बारी कहो मैं 5-7 खतीब सुने ने ते जे 5-7 खतीबां जनी मैनू कल्ले नूं तकरीर करनी पई 5-6 घंटे बहुगे इंशाअल्लाह। बांह चुक के कहो इंशाअल्लाह, इंशाअल्लाह चुको बांह। मेरा चान होली होली तू बांह नहीं चुक रहा, जेब च लग जा, चुक उच्ची बांह चुक इंशाअल्लाह। अल्लाह पाक प्यारा भाई मोहतरम जनाब तैयब नज़ीर मोहम्मदी, 6 महीने तू ए इंतजार अंदर तुसी तफसीर यूसुफ शुरू करनी है, उत्ते खुला बयान करना है, फिर आखिरी बयान करना है। तो हुण जदों वारी आ गई कितना टाइम, मैं कहा पुत्र तू सौ जा, जाके वापसी उठ के आई तो मैं बयान कर रहा होवांगा इंशाअल्लाह। हजरात अल्लाह पाक एक एक मिनट अपनी बारगाह के अंदर कबूल फरमाए। आज अशफाक भाई जुमा साढ़े को पढ़ के आए, इतना प्यार मुहब्बत कमल कम इन्हां दे प्यार दा मुल ते मैं पावांगा ना 3-4 घंटे। अच्छा असी कुछ भी नहीं खाता, अल्लाह के फजलो करम दे नाल नहीं खाता। कहंदे खाना खा के असी कुछ भी नहीं खाता, बस एक चाह की प्याली तुहाडे कोल पीती है ते होर कुछ खाना नहीं। बस 3 घंटे तू जरा मेरे कोल बह, मैं किसी नुकरे लगांगा, नतीजे ते पहुंचांगा, फिर जाके तुहाडी जान छड्डांगा। दोनों बावां चुक के गज के शेरां दी तरह कहो सुभान अल्लाह, फिर कहो सुभान अल्लाह।
میں گزارش کرنا چاہنا قرآن پتہ کی آمد ہے فرمایا ہے میرے ابا جان اذ قال یوسف لأبی یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین حضرت یوسف نبی فرما رہے اے بابا میں کو سفنا ڈٹھا تے جن ستارے 11 او میں نو سجدہ کر دے تے کر کر عجز 1000 تے ابا جی پتہ کی آمدے نے قرآن کہہ رہے ہیں فرمایا قال یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین اللہ رب العالمین فرما رہے ہیں حضرت باپ یعقوب نبی نے گل سنی فرمایا ہے میرے بیٹے یوسف 12 سال عمر ہے تے اے سورہ یوسف 12ویں پارے اندر شروع ہو رہی ہے سورت رکوع بھی 12 بسم اللہ سمیت ایتاں بھی 112 حضرت یوسف اور بھائی بھی کل 12 جدو جیل دے اندر بے گناہ رہے تے کل 12 سال اے سنو لوگوں دھیان نال ابا جی کہیں دینے میرے بیٹے یوسف اے جڑی خواب آئی ہے اے خواب تو اپنے پاؤں پراواں نو نہ دسی بھائیاں نو نہ دسی اگر بھائیاں نو خواب دس دیتی اونا تیرے متعلق کوئی بری سوچنی ہے شیطان ہمیشہ اے دشمنیاں تے ویر اے شیطان ہمیشہ بندے دا دشمن ہے گل سنیا جے دھیان نال پراواں تو بچی شیطان کتے آپس دے اندر کوئی پریشانیاں نہ کھڑیاں کر دے وے سنو لوگو دھیان نال شیطان ہمیشہ انجی دال ہوندہ ہے گناہ کر لو غلطیاں کر لو بعد اندر توبہ دے بڑے ٹیم پینے میری طرف دیکھنا اللہ ذوالجلال دے نبی فرمان دینے شیطان انسان دا دشمن ہے کھلم کھلا دشمن ذرا خواب کسے نو نہ بیان کری وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِنْ تَعْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَى آلِ يَعْقُوبَ كَمَا أَتَمَّهَا عَلَى أَبَوَيْكَ مِنْ قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ سنو ذرا قرآن ترجمہ بھی سن دے جاؤ باتاں نوٹ کر دے جاؤ حضرت بابا یعقوب نبی فرمان دینے اے میرے بیٹے یوسف اللہ پاک نے تینوں چن لے ہے رب تیرے تے نعمتاں پوریاں کرے گا جس طرح اللہ پاک نے ابراہیم نبی اللہ پاک نے اسحاق نبی تے نعمتاں پوریاں کیتیاں اولاد یعقوب تے بھی رب نعمتاں پوریاں کرے گا رب تینوں خواباں دی تعبیر دا علم دے گا اللہ پاک نے تینوں چن لیا یہ تھے قرآن پاک دیاں 6 ایتہ مکمل حضرت یوسف علیہ السلام دا واقعہ حضرات گل سنو سورہ یوسف دیاں پہلیاں 6 ایتہ مکمل اور آیت نمبر 7 جے 7ویں آیت اندر پائیاں دے معاملات دا تذکرہ لَقَدْ كَانَ فِي يُوسُفَ وَإِخْوَتِهِ آيَاتٌ لِّلسَّائِلِينَ اللہ پاک فرمان دینے حضرت یوسف دے بھائی اینا دے واقعہ دے اندر اینا دے اس قصے دے اندر نشانیاں نے عبرتاں نے گل سنن والی حضرت یوسف تے بنیامین سکے 2 بھائی باپ یعقوب علیہ السلام تے ماں دا نام سیدہ رحیل حضرت یوسف دے 10 بھائی اور نے اینا دی والدہ ماجدہ دا نام سیدہ
سیدہ لے آئے ابا جی یعقوب علیہ السلام نے حضرات گل سنیا جے جڑے 10 بھائی نے انہاں وچوں بڑے دا نام روبیل ہے دوجے دا نام شمعون ہے تیجے دا نام لاوا چوتھے نمبر تے یہودا پانچویں نمبر تے زبالون چھویں نمبر تے یسجر ساتویں نمبر تے جاد آٹھویں نمبر تے عاشر نویں نمبر تے نفتالی تے 10ویں نمبر تے دان میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے اللہ پاک دا قرآن نازل ہویا ہے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولٍ لَقَدْ كَانَ فِي يُوسُفَ وَإِخْوَتِهِ آیَاتٌ لِلسَّائِلِينَ اس واقعہ دے اندر پراوات یوسف دے معاملے اندر نشانیاں نے حضرت یوسف دا ایک بھائی بنیامین سنو لوگوں غلطیاں نال حضرت یوسف پیدا ہوئے باپ اپنے نام رکھیا یوسف علیہ السلام مانی مزید یعنی بچہ بڑا پیارا یا اللہ بچہ بڑا پیارا ہے انجدہ ایک اور خوبصورت بیٹا عطا کر دے آئندہ سال اللہ پاک نے ایک اور بیٹا دے دیتا اندہ نام بنیامین رکھ دیتا ہے بنیامین اجے حضرات مہینے سوادہ نہیں ہویا ماں رحیل وفات پا جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون حضرت یوسف نبی یتیم ہو گئے بنیامین یتیم ہو گئے اجے حضرات ایام نفاس اندر زچگی دی حالت اندر ماں تے بے ماں رحیل وفات پا گئی بچے یتیم ہو گئے میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ نے اسی یتیمی دی کیفیت حضرت بنیامین تے یوسف دا تذکرہ کر دیا انج کر کے کیفیت بیان کی تھی گل سننا اول درجے تے دونا پھراواں وقت یتیمی پایا ادھر بے کھوتے غلطیاں نہ سنو اول درجے دونا پھراواں تے وقت یتیمی پایا ایسے غم یعقوب نبی نو تے دور مکان پہنچایا پناہ خدا دی اس جدائیوں پناہ خدا دی اس جدائیوں شالا پیش نہ آوے ماوا با یتیمان تائیں تے سینے کون لگاوے بے شک ماوا دنیا اندر تے جنت والیاں چھاواں دیندہ کون پیار انہوں تے نہیں جنان دیاں ماواں بنیامین اور حضرت یوسف بچپن اندر یتیم ہو گئے 12 سال دی عمر اندر جناب یوسف نو خواب آئی تے ابا جی نے منع کیتا ہے بیٹے اے خواب پراوانو نہ دسی ایک حضرت یوسف دی پرجائی پاپی دیوار نال کھڑی ہے انہیں گل سنی تے دوڑ کے جا کے یوسف دے دیگر بھائیاں نو حضرت یوسف دی خواب دے متعلق حضرت یوسف دے پراوانوں دسیا کہ تواڈے ابا جی منع کر رہے نے اے خواب جناب یوسف نو آئی ہے تے تواڈا بابا منع کری جاندا ہے یہ 10 بھائی بیٹھ کے میٹنگ کرن لگ پے حضرت یوسف نبی دے متعلق کی کیتا جائے اللہ ذوالجلال دا قرآن آندا ہے اذ قالوا لیوسف واخوہ احب الى ابینا منا ونحن عصبہ انا ابانا لفی ضلال مبین دسے پرا بے کے قرآن
قرآن آندا مشورہ کرن لگ پے آندے نے کماؤ پتر اسیاں ناہنو عصبہ و ناہنو عصبہ قوت والی جماعت اساں کمائی اساں کرنے کم کاج اساں کرنے ساڈا بابا یوسف تے یوسف دے بھرا نال بہتا پیار کردا اے دسے کہندے نے ساڈا ابا انا ابان لفی ظلم مبین ساڈا ابا صریحاً غلطی تے وے انہاں نال بنیامین تے یوسف نال بہتا پیار کردا ہے ساڈے نال کیوں تھوڑا کردا ہے تے آپس اندر مشورہ کر کے کہن لگے قرآن پاک آیت نمبر 9 جے نقتلوا یوسف ابترہو ارضاً یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین آندے یوسف نو مار دینے یوسف نو قتل کر دینے تے بعد اندر توبہ کر کے نیک بن جاوانگے جدو یوسف نو قتل کرانگے ابا جی دا چہرہ ساٹھی طرف واپسی مڑ پوے گا بعد اندر توبہ کر لوانگے امیاں ہر دفعہ شیطان انجی دا لوندا ہے گناہ کر لے برائیاں کر لے بڑے ٹیم پہنے توبہ کرن دے آندے نے قتل کر دینے بعد اندر توبہ کر لوانگے گل سنیا جے انہاں بچوں ایک بھائی بول کے کہن لگا قال قائل منہم لا تقتلوا یوسف وَأَلْقُوا فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فَاعِلِينَ دساں بچوں ایک بولے آتے بول کے کہن لگا بیریو یوسف نو قتل نہ کرو یوسف معصوم تے چھوٹا بھائی ہے قتل بہت بڑا گناہ ہے قتل نہ کرو او جے کچھ کرنا چاہندے ہو تے میری گل منو جنگل بیابان اندر کسے پرانے کوئے اندر سٹ دینے کوئی قافلہ گزرے گا یوسف نو کٹ کے لے جائے گا قتل جیسے گناہ تم بچ جاوانگے تے رستے دا کانٹا بھی ہٹ جائے گا قتل نہ کرو جے کرنا ہے تے جنگل بیابان اندر چھوڑے انہیں اے مشورہ کر کے سارے جمع ہو کے ابا جی کل چلے جاندے نے اللہ ذوالجلال دا قرآن آیت نمبر 11 قالوا یا ابان ما لک لا تأمنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ سے جمع ہو کے ابا جی کو لائے اے بابا جان کی گلے یوسف دے متعلق تساں ساڑھے تے یقین کیوں نہیں کرتے اے ساڑھا بھائی ہے اساں اندے خیر خواہاں انہوں ساڑھے نال پیجو جنگل بیابان اساں سیرتے جانا چاہنے ارسلہو معنا غدن یرتا ویلعب وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اے دسے بول کے آندے نے بابا اسا یوسف دے محافظ ہیں یوسف دے خیر خواہاں جنگل بیابان سیرتے جانا چاہنے ہیں یوسف نو ساڑھے نال پیج دے ہو تے گل قرآن دی سنیا جے ابا جی یہ نا پتران دی گل سن کے آندے نے قالا انی لیحزننی ان تذہبوا بہی وَأَخَافُ ان یاکلہ الذئب وَأَنْتُمْ عَنْهُ غافلون اے بیٹیو میں نو ڈر لگتا ہے میں پریشان میرے دل دی اندر خدشہ ہے کتے تساں غافل ہو جاؤ غفلت اندر دور چلے جاؤ تے میرے پتر یوسف نو پگیاڑی نہ کھا جائے بیٹے ہو کتے تساں غلطی کر پاؤ غافل ہو جاؤ سستی کر پاؤ تے میرے بیٹے یوسف نو پگیاڑ جنگل دا درندہ پگیاڑی نہ کھا جائے انہاں تساں نے گل سنی تے آندے نے ابا جی پگیاڑ ساڈے ہوندے ہیں یوسف دا بال باقا کرے تے ساڈے جمن دا کی فائدہ ہے قالوا
إِذْ أَكَلَهُ الذِّئْبُ وَنَحْنُ عُصْبَةٌ إِنَّا إِذًا لَخَاسِرُونَ۔ اے ابا جان اتنی قوت والی جماعت شیراں جیسے کڑیل نوجوان ساڈے ہوندیاں سوال ہی نہیں پیدا ہوندا کہ جنگل دا درندہ بھیڑیا یوسف دا بال باقا کر جائے، یہ گل ممکن نہیں۔ ابا جی تساں اعتماد کرو، یقین کرو، یوسف نو ساڈے نال بھیجو تے قرآن پاک دی آیت نمبر 15 جے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ جو ہویا سویا سارے بھائی ترلا کری جاندے نے۔ حضرت یوسف نبی دے بابا حضرت یوسف نبی نو پوچھ دینے بیٹا تو ذرا دس تیرا کی خیال ہے؟ تے برا یوسف کہنے لگا ابا اے میرے ویر نے کیڑے دشمن نے تے جنگل لے کے جانا چاندے تے بھیج دیو، میرے ویر نہ بیری میرے تے کردہ عرض پیاروں۔ حضرت یوسف نبی کہہ رہے ہیں ابا جی میرے ویر نہ دشمن میرے تے کردہ عرض پیاروں، خوش میرا دل نال بھراواں تے سیر کراواں گلزاروں۔ تے ابا جی کہندے نے بیٹے سختی جنگل تُد نہ معلم تے نازاں دے وچ پلیوں، مینوں چھوڑ اکیلا حجرے تے یوسف اٹھ کے چلیوں۔ خیر جناب بابا جی یعقوب نبی نے اجازت دے دیتی میری طرف دھیان کرنا۔ حضرت یوسف علیہ السلام دی تیاری کروائی، ایک کپڑے اندر پونے اندر روٹیاں بنیاں، پانی دے دیتا، فرمایا بیٹیو اپنے ویر یوسف معصوم ہے اندہ خیال کرے آجے، یاد رکھنا بہتی دیر تپے ترن نہ دے آجے، یوسف نو پیاس لگے پانی پلا دے آجے، یوسف نو بھوک لگے کھانا کھلا دے آجے۔ حضرات میری طرف دیکھنا، باپ آندہ بیٹیو خیال کرنا، تیاری کروائی نال محبت اکھی سرما پایا تے باپ یعقوب پیارے نور سیارت بیکھن کارواں سورج چاتی مارے پہ کرتا ابراہیم نبی دا تے پایا باپ پیارے کر افسوس تیاری بیکھن تے ملک نورانی سارے سر دستار اسحاق نبی دی تے پٹکا عظمت آلی اوپر چادر سونی پائی تے شیش پیغمبر والی۔ حضرت بابا یعقوب نبی لے کے تر پہ بھائی بیٹے آندے نے ابا جی تساں گھر دے اندر رہو اساں شام نو جلدی مڑ پوانگے۔ بابا یعقوب نبی فرماندے نے بیٹیو میرا دل کردہ ہے میں توانو کنعان شہر حضرات مسجد اقصی فلسطین اللہ مسجد اقصی نو آزاد کروائے، مسلمانہ دی رب مدد فرمائے۔ مسجد اقصی تو تھوڑا کو دور ایک پنڈ ایک قصبے دا نام کنعان، حضرت یعقوب فرماندے نے پنڈوں بار تک شہروں بار تک میں تو انو الوداع کرا۔ شہروں بار ایک بہت بڑا پرانا بہڑ دا درخت
ایک پرانا بوڑ دا درخت ہے، جدو کوئی مہمان آؤندا میزبان بوڑ دے درخت تک حضرات انتظار کرتے لے کے انہوں ویلکم کر کے کرے ہوندے، مہمان نو الوداع کرنا ہوندا، اس بوڑ دے درخت تک اکثر لوگ جایا کر دے۔ ابا جی فرماندے نے شہروں بار تک میں تو انہوں الوداع کرم جا رہے ہیں تے نال نال تر دے جا رہے۔ حضرت بابا یعقوب فرماندے نے میرے یوسف دا خیال کرنا، تپے نہ ترن دینا، تھک جائے تے چک لے آجے، پراما موڑیاں تے چکے ہیں چمرے۔ بابا یعقوب آندہ بیٹیو یاد رکھیں آجے جے یوسف نو کو جو گیا تے میں تو اڈے اپے نے تو انو معاف نہیں کرنا۔ حضرات میری طرف دیکھنا، آسمان تو نوری فرشتے منظر بے کے آندے نے بابا آج بیٹے یوسف دیاں رج رج سے آرتا کر لے، دوبارہ قدم ملاقاتاں ہونیاں نے، اے پھر اللہ پاک کی بہتر جاندہ ہے۔ آج جیڑیاں جدائیاں پہن لگیاں، حافظ ابن کثیر فرماندے نے اے جدائیاں 40 سالاں دے بعد جا کے مکیاں۔ حضرت بابا یعقوب نبی جا کے پوڑ دے درختنال ٹیک لائی کھڑ گئے۔ بیٹی آندے نے ابا جی تساں پہلے کرے جاؤ، اساں پاچ سفر تے جاوانگے۔ باپ رو کے آندے بیٹے ہو اللہ جانے کی گالے آج میرا کرے جانو دل نہیں کردہ پہ، اللہ جانے کی گل ہے آج کرے جانو جی نہیں پیا کردہ، تساں جاؤ تے میں دعا کرنا۔ میری طرف دیکھنا، حضرت یوسف علیہ السلام نو بھائیاں موڑیاں تے چکے ہیں تے ابا جی دے سامنے پیار محبت کری جاندے لے کے تر پہ آستا آستا اکھا تو ہو چلو گئے۔ یوسف مڑ مڑے ابا جی نو ویندے نے، ابا جی پچھو کنڈ ویک کے دعاواں کر رہے، آستا آستا کافی دور چلے گئے۔ حضرت یوسف نو باپ نظر نہیں ہوندہ، باپ نو بیٹے اور یوسف نظر نہیں ہوندہ۔ یہ ترکیے چھوٹی جی حضرت یوسف دی ایک بہنے دینا یا دیانا اندہ نام ہے، یہ دوڑ کے آئی ابو جی حضرت بابا یعقوب نبی فرماندے نے بیٹی یہ گل کی ہے، کہن لگی بابا میرا ویرا یوسف کدھر گیا؟ فرمایا پراواں نال جنگل نو گیا ہے۔ تے کی گل بیٹی ہے؟ رو کے آندی ابو جی مینوں ویرے یوسف دے متعلق بڑی ڈرونی جی خواب آئی ہے۔ تے ابا رو کے آندہ بیٹی ہے اللہ مہربانی کرے خدا خیر کرے۔ حضرت یوسف بیٹا یوسف پراواں نال جنگل نو گیا، اللہ مہربانی کرے۔ تے میاں عبدالستار تڑپے تھے ترجمہ کر دینے، پیو تھی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں، پیو تھی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں، تے غم دے نال یعقوب نبی نو کئی دلیلاں کئیاں، اٹھو اٹھ بیندہ مڑ مڑ بیکھے تے شالا خیری آوان، جس دی طلب یعقوب نبی نو اوتے انو خوبج سٹی جاون۔ حضرت یوسف نو لے کے بھائی دور نکل گئے، جس رخ ہیٹوں باپ یوسف نو بھائیاں نال رلایا، اس رخ ہیٹوں نبی خدا دے کروال پیر نہ پایا۔ لے او پیارے یوسف حوالے رب دے تے جویں اللہ چاسی، جد اللہ نو منظور ہو سی او اللہ آپے چاہ منا آپے چاہ ملا سی۔ رخ نال ٹیک لگا کر بیٹھے چھم چھم ہنجو جاری، بیکھن کنڈتے کرن دعائیں خیر کریں رب باری، ہتھی دفن جنانو کریے تے لتھیا سونا دی،
اور ویریو جنہاں دے اپنے پیارے فوت ہو جان کفن و دفن دا انتظام کرو جنازہ پڑھ لو غسل دے لو دفن کر لو واپسی دیاں امیداں مک جاندیاں نے تے جنہاں دے نوجوان بیٹے گم ہو گئے نوجوان بھائی گم ہو گئے گم ہو جان والے وچھڑ جان والے دیاں یاداں تے پل پل ستاؤں دیاں نے ہتھی دفن جنانو کریے تے لتھی آس انہاں دی بچھڑ گیا دی تانگ ہمیشہ تے پل پل یاد دلان دی ادھر کیے حضرت یوسف نو کافی جدو دور لے کے نکل گئے جس بھائی نے موڑے ہوتے چکے ہیں انہیں چکے زمین تے یوسف نو سٹیا پھٹے مارن لگ پیا حضرت یوسف حیران ہو گا ویریا کی بن گیا دوجا آیا چپیڑا مارن لگ پیا ایک آیا چک چک کے زمین تے سٹن لگ پیا حضرت یوسف فرماندے نے ویریو کی قصور ہے میرا کی غلطی ہونے چمی جاندے سو ہونے موڑیاں تے چکیا اچانک مارن کٹن لگ پے ہو کیڑیاں غلطیاں ہو گئیاں ایک نے حضرت یوسف نو چک کے سٹیا کہن لگا تینو 11 ستارے چند سورج سنے سجدے کر دینے بلا اپنے چند سورج نو آ کے تیری مدد کرن حضرت یوسف نبی اکھاں چوترے پترے پانسوڑا جاری نے بھائیاں دی اس گل اندر کتنا دکھ درد ہے حضرت یوسف نبی فرمان دینے میں تو انو کدوں کے ہیں کہ چند سورج میں نو سجدے کر دے چک چک زمین تے ماری جان دے کوئی تھپڑ مار رہے ہیں کوئی ٹھٹے مار رہے ہیں حضرات سیدنا یوسف نبی دا چہرہ مار مار لو لوان کر دیتا جس بھائی اوپر جس بھائی نال محبت موڑیاں اتے چایا اسے بھائی دشمنہ بانگوں اوپر زمین پٹخایا دوجے تے دل غصہ چڑھیا تے سخت تماچے مارے جت والا حضرت یوسف جاوے تے مارن آمن سارے جویں مصیبت اس دن گزری وہ قصہ کون سناوے نو کو پینڈا شہر کے نانو تے یوسف روندہ جاوے انہا مار دیا کرتا لا لیا کوئی چپیڑا کوئی ٹھڈے ماریا حضرت یوسف آندے نے میں سمجھیا میرے 10 شیران جیسے بھائی میرا بھلا کون کک بگاڑ سکتا ہے میں نو نہیں سی پتا میرے اپنے بھائی میری جان دے دشمن بنے نے پکڑ پھراواں تے مار چپیڑا اے لال کیتے رخسارے چک چک مارن دھرتی اتے زخم لگے تن سارے یوسف کہندا او بھائیو مارو نائی ابا سنے رو مرسی یوسف کہندا بھائیو مارو نائی ابا سنے رو مرسی رحم کرو تسا میرے اتے رب تو آڈے تے کرسی جویں مصیبت اس دن گزری ذکر بیان نہ تھیندا نو کو پینڈا شہر کے نانو تے یوسف گیا مریندا مار دے جنگل بھیا بانو لے کے جا رہے حضرت یوسف روندیاں
ایک بھائی جن دا نام یہودا اندیاں لتاں نو چمڑ گئے بھائی جان میرا قصور کی ہے غلطی کی ہے میں نو بچا لے اس بھائی نے دوجیاں نو کیا اوے جنگل اندر چھوڑنا ہے کنویں اندر سٹنا ہے ساریاں گلاں ٹھیک نے یوسف بچہ معصوم بھائی اتنا ظلم نہ کرو نہ مارو کہ یہودا اوے مڑ کے ویکھو تے اپے روندے تائیں کہ یہودا اوے مڑ کے ویکھو تے اپے روندے تائیں ترس کرو تے چھڑ دیو یوسف اے کام چنگا نہیں مار دے کنویں دے کنارے لے گئے سنو لوگو گلتے آنال رسیاں بنیاں جناب یوسف نو کنویں اندر لمکایا حضرت یوسف نے معصوم چھوٹے چھوٹے ہاتھ ننے منے ہتھاں دے نال کنویں دی منڈیر نو پکڑ لیا انہاں پتھر مارے انہاں سوٹیاں ماریاں حضرت یوسف دے معصوم ہتھاں نو زخمی کر دیتا رسی کٹی یوسف نو کنویں اندر سٹ دیتا سنو لوگو گلتے آنال ادھر رسی کٹی ادھر آسمان والے رب نے جبرائیل نو کل دیتا اللہ پاک فرماتے نے جبرائیل جہاں چلا جا میرا یوسف نیچے گر نہ پائے پکڑ لے سانب لے تے کنویں دے اندر ایک بڑا پتھر میرے بابیاں نو پتہ ہے ہر پرانے کھو اندر ایک بڑا پتھر ضرور ہوندا ہے کیوں اگر پانی نیچے اتر جائے بندہ رسی دے ذریعے نیچے اترے پتھر تے پاؤں رکھے تے پانی دا ڈول پر لے اور بھی کئی ضرورتاں حضرت یوسف نبی نو جبرائیل نے سامبیا پکڑیا پتھر تے جا کے بٹھایا سنو لوگو گلتے آنال اللہ پاک دا قرآن آندہ ہے رب العالمین دا قرآن اسے بات دا تذکرہ کر رہے ہیں اللہ پاک فرماتے نے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ رسی کٹ دیتی گئی کوئے اندر حضرت یوسف نو سٹ دیتا گیا تے جدوں کوئے اندر گرے مینو اللہ پاک دی قسم اللہ نے رب العالمین نے اللہ پاک نے جناب یوسف دے کنویں دے اندر وحی نازل کر دیتی فرمایا وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ اللہ پاک نے وحی نازل کر دیتی فرمایا میرے یوسف پریشان نہیں ہونا غمزدہ نہیں ہونا تیرے یہاں پراواں جو تیرے نال کیتی ہے ایک وقت آئے گا ایک لائنہ نو تو یاد کرائیں گا تے تیرے پرا تیرے سامنے شرمندہ ہو کے کھڑے ہون گے اوے میرے یوسف میں نو رب کنے کہنا ہے تیرے یہاں پراواں کہرا سٹے ہیں میں رب تینو اچیاں کر دیاں گا بائیاں جا کٹ رسی یوسف کھوچ بگایا جا بائیاں کٹ رسی یوسف کھوچ بگایا جبرائیل مقرب تائیں حکم خدا فرمایا رب کہے اے یوسف میرے تے دل غم ناک نہ کریو بھائیاں بلوں دل دے اندر شکوا رنج نہ تھریو میں تینو سلطان بناواں اوپر تخت بٹھاواں بھائیاں تیرے انو تیرے اگے تے آجز کر پہنچاواں تین دن تین راتی کنویں دے اندر رہے بولو تین دن تین راتی کنویں دے اندر کھلان والا پلان والا یوسف نو زندہ رکھن والا کون
خدا دی قسم اینا بھائیاں یوسف نو کنویں اندر سٹیا رب نے کنویں جو کٹ کے مصر دا تخت عطا کر دیتا حضرات پرا نیچا دکھانا چاندے رب نے اچیاں کر دیتا اے اللہ پاک دیاں مرضیاں حضرت یوسف تے کل جبرائیل اللہ پاک فرماندے نے جبرائیل یوسف نو کھلا پلا اندیاں خدمتاں کردہ رہے یہ تھی جناب یوسف دا دل لا کے رکھنا ہے حضرات جدو تین راتاں جناب یوسف علیہ السلام کنویں دے اندر ہے حضرت جبرائیل پوچھتے نے یوسف میں تیرے نال ایک گل کرنا چاہنا یوسف میں تیرے نال ایک بات کرنا چاہنا حضرت یوسف فرماتے نے کہا دیاں گلاں یوسف کنویں اندر کیویں آئے ہو فرمایا میں نو میرے پراواں کنویں اندر سٹے آئے حضرت یوسف نو جبرائیل کہندے نے یوسف کیا بھائیاں نو کھوہ اندر سٹیاں کر دینے کیا پراواں نو کھوہ اندر سٹ دیاں کر دے حضرت یوسف دیاں آہیں نکل گئیاں رو کے فرمان دینے جبرائیل کی پوچھ لے آئی جدوں شیطان دا چل جائے پراواں نو کھوہ اندر سٹ دیاں کر دینے میاں عبدالستار نے کمال گل کی تھی دنیا اندر خدا دی نعمت تے برکت نال پھیراواں کہو سبحان اللہ یا اللہ تفسیر شو سورہ یوسف دی برکت دی وجہ نال جڑے بھائی ایک دوجے نہ ناراض یا اللہ ناراضگیاں دور کر دے بھائیاں دی آپس دیاں ناراضگیاں ختم کر کے اتفاق و اتحاد پیدا کر دے آج تفسیر سورہ یوسف دی برکت دی وجہ نال پراواں دیاں ناراضگیاں ختم کر دے سنو ذرا محبت نہ دنیا اندر خدا دی نعمت تے برکت نال پھیراواں سایہ رحمت باپ پیارا تے ماواں ٹھنڈیاں چھاواں بھائیاں نال آرام دلانو تے اکھاں فیض پہنچاون دل دیاں اکھیں راضی ہون بیخ زیارت بھائیاں بھیڑ پئی دکھ تکلیف ٹینشن مصیبت آئے سب حاضر ہون تے بھائی ماں پیو جائیں اور ہزاراں دوست ہون جد قد پر آئیں ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیاں باہیں جس تم قبریں داخل ہوئیے تے قدر آوے تداہی میت نو گل لاون بھائی تے نال محبت رون دوست یار بیماری اندر برلے حاضر ہون اب تو ستارہ بے شک سب باتاں تو سچ آنکھ سنائیاں درد مندانو معلوم حسن تے پیش جنان دے آئیاں حضرات گل لمبی میں مکاوا پیارے بھائی مولانا ابو بکر صدیق معاویہ صاحب آگئے گل مکائی ان شارٹ کٹ کریے کنویں وچوں نکلے فکتے فکاندے مصر چلے گئے اوتھے بی بی نے جھوٹا الزام لگایا حضرت یوسف 12 سال جیل اندر رہے گناہ بھی کوئی نہیں جرم بھی کوئی نہیں بے گناہ 12 سال جیل کٹی حضرات خواب دی تعبیر بادشاہ نو خواب آئی خواباں دی تعبیر دسی اللہ پاک نے رہائی دا بندوبست کر دیتا بادشاہ دنیا تو جان لگیا زندگی اندر وزیر حضرات خزانہ بنا گئے تے جدو دنیا تو جان لگ گئے حضرت یوسف دے متعلق وسیطاں کر گئے میرے بعد بادشاہ حضرت یوسف ہوئے گا حضرت گل سنیا جے جناب یوسف نو انج کر کے اللہ پاک نے مصر دی بادشاہی عطا کر دیتی سنو لوگوں غلطیاں نال ادھر قحط سالی دا دور شروع ہو گیا پر آگ اللہ لین واسطے آئے جناب یوسف نے پہچان لیا اپنا نہیں دسیا تعارف نہیں کرایا ابا جی رو رو کے اکھان دی بنائی مک گئی ٹیم مینوں اجازت نہیں دے رہا کہ ابو دا دکھڑا سناوا ابو دا کی حال ہے قال انما
اشکو بسی بحزنی الاللہ. اور نوجوانوں رو رو کے بابا یعقوب نبی اکھاں دی بینائی ختم ہو گئی. اللہ پاک نے جناب یوسف نو منع کر دیتا اپنے ابا جی نو رکا نہیں لکھنا, خط نہیں بھیجنا, دسنا نہیں, رب دے حکم دا انتظار کرو. ابا جی رو رہے نے, یوسف ابا جی دی جدائی اندر رو رہے. حضرات گل سنیا جے, تقریباً کنعان تو مصر کوئی 700-800 کلومیٹر دا فاصلہ, میری طرف دھیان کرنا. ابا جی رو رو کے اکھاں دی بینائی ختم, بیٹے اناج لین گئے. انہاں 10 بھراواں نو یوسف نے پہچانیا تے انہاں دا مال او پونجی جڑی لے کے آئے لٹا دیتی, غلہ اناج بھی دیتا. پوچھیا کنے بھائی ہو؟ اسی 10. کہنے لگے نہیں 11. 12واں بھی ایسی گم ہو گیا. حضرت یوسف فرماندے 11ویں نو ایندہ لے آیا جے, ان دے نام دا غلہ اناج بھی دیا گا. حضرات واپسی آئے, ابا جی غلہ بھی مل گیا, پونجی بھی مل گئی. آئندہ بنیامین نو لے گئے. حضرت یوسف نے بنیامین نو ساری گل دسی, پرانو اپنے کول بہانہ بنا کے رکھ لیا. انہاں نو کیا جاؤ یہ چوری دے کیس اندر پڑیا گیا. حضرات ابا جی کو لائے, ابا جی تو آٹے بیٹے بنیامین نے چوری کر لئی, وہ چوری دے کیس اندر پڑیا گیا. حضرت بابا یعقوب نبی فرماندے نے میرا پتر تے چور ہے ہی نہیں, یہ نبیاں دا خاندان, یہ چوراں دا خاندان نہیں. تے آندے نے رکا لے جاؤ, پہلے مصر تے بادشاہ دیاں تعریفاں سنیاں تے میرا پتر بنیامین پڑھیا, بڑی تکلیف ہوئی. ابا جی نے ایک رکا تے خط لکھیا, ابن اسحاق یعقوب دی طرفوں ساڈا غم نامہ, شاہ مصر دے تائیں ساڈیاں ہون لکھ سلام. نام تیرا نام عالم مینوں, کیویں میں تینوں بلاواں, چنگے کسے پیوں دیا پترا کیویں درد سناواں. حضرت یعقوب نبی مصر دے بادشاہ والخط لکھ رہے, پتہ ہی نہیں کہ مصر دا بادشاہ تے میرا بیٹا اپنے یوسف ہے. کم تیرے سن سن کر خوش ہوندا رہیا, ڈاڈا بنیامین قید کرا کے توڑیا ایمان اساڈا. تو شاہ مصر دا اسی مسکین نمانے, پر ایک اتیار مسکیناں دا اس تو بچ کے رہنا. بابا جی آندے نے تو بادشاہ اسا ماڑے غریب, میرے کول ایک اتیار بد دعا والا بنیامین نو چھڑ دے, او نہ ہوئے کتے میں تیرے لئی بد دعائی کر بواں. حضرات گل سنیا جے, ابا جی نے اے رکا لکھیا, میرا پتر یوسف سونے مکھڑے والا پچھڑ گیا, او جیوندہ ہوئے خیر ہوئے شالا. میرا یوسف سونا یوسف چن یوسف سی میرا, چن یوسف دی بچھڑیاں میریاں اکھاں اگے آ گیا ہنیرا. حضرت بابا یعقوب غم داستان لکھی جاندے نے, جمے آسان نبیاں دے نہیں چوری ساڈا پیشا. اوے مصر دے شاوا تو چوری دے الزام اندر میرے بیٹے بنیامین نو پکڑیا. اسا چور نہیں, نبیاں دا خاندان, میں نبیاں, میرا بابا اسحاق نبی, میرا تایا اسماعیل نبی تے میرا دادا ابراہیم نبی, جمے اسا نبیاں دے نہیں چوری ساڈا پیشا. سلکلے جے میرے پاکیں دکھی کیتائی ڈاڈا. آندے نے او مصر دے شاوا, میرا ابا اسحاق تے میرا دادا ابراہیم, او ابراہیم جنہیں پل دے چیخا دے اندر چھال ماری, 40 دن اگ دے اندر زندہ رہے, اگ نے بال بھی باقا نہیں کیتا.
وہ میرا سکا دادا سی تے میرے دادا جان نے میرے تایا جی اسماعیل دی گردن تے چھری چلائی، چھری نے بال باقا نہیں کیتا، وہ میرا تایا اسماعیل نبی ابراہیم سی بابے میرے تے اگ بچ چھال لگائی، نالے ابے اسماعیل دی گردن اتے چھری آپ چلائی، میں تینوں بس اتنا کہندا چھڑ دے بنیامین، یوسف لی دعا کرنا مل جائے ماہیں جبینہ، ہوئے مصر دیا شاوا اسی چور نہیں نبیان دا خاندان، ساڑا خاندان نبیان دا، میری گل نو سمجھ لے تے بنیامین نو چھڑ دے، اے پرا رکا لے کے دوبارہ تیجی مرتبہ مصر پہنچے، حضرت یوسف نو رکا دیتا، حضرت یوسف پڑھی جاندے زارو قطار روئی جاندے، میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری، ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری، اول یوسف دل پر جانی اکھیاں دی روشنائی، کھیٹن گیا تے مڑ کے نہیں آیا، خبر نہیں لگی کائی، سنے باپ رکے اندر لکھ دینے، سنے جنگل ویچ پگاڑاں کھاتا تے یوسف دل پر سونا، جنگل ویچ پگاڑاں کھاتا تے یوسف دل پر جانی، کرتائیں اس دا خون دا بھریا ساڑھے کول نشانی، حضرت یوسف رکا پڑھ دے زارو قطار روئی جاندے، آندے نے یا اللہ مدتاں گزر گئیاں ہن اجازت دے دے، یا اللہ میں راز کھول دیا، اللہ پاک فرماندے نے یوسف تینوں اجازت دے راز کھول دے، حضرت یوسف نے حضرات نا تساں پراوان مخاطب کیتا، گل مک چلیے، فرماندے نے پیریو گل سنو، تساں یوسف تے پرانال کی کیتا، میری طرف دیکھنا، قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذ انتم جاهلون، پراوانو جناب یوسف آندے نے تساں جانے انجانے اندر یوسف تے پرانال کی کیتا، حضرات جدو یوسف دی گل آئی انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی، کہن لگے 40 سال پرانیاں گلاں، حضرت یوسف فرماندے نے یوسف نو تساں ماریا، کرتا لا لیا، کوئی اندر سٹیا، تھوڑے پیسے اندے بدلے بیچیا، کہن لگے اتنیاں پرانیاں گلاں اس بادشاہ نو کیویں پتہ ہے، آپس اندر گلاں کرن لگ پے، ایک پرا بول کے کہن لگا، اوے ویریو ایسے بادشاہ نو ذرا غور نال ویکھو، اندہ نک ساڑھے ابے یعقوب نال ملدا جلدا، اندہ متھا ویکھو ابے نال ملدا جلدا، اندی مہاندرہ ساڑھے ابے نال ملدا ہے، انہوں پوچھو کتے ایتے ساڑھا بچپن دا بچھڑیا پرا یوسف تے نہیں، مشورہ کر کے آندے نے کالا حل، کہنے لگے کالو اِنَّكَ لَأَنْتَ یوسف، اوے مصر دیا شاوا کیا بچپن دا بچھڑیا پرا تو ہی یوسف تے نہیں ہے، بول کے حضرت یوسف فرماندے نے کالا انا یوسف وَهَذَا اَخِي، میں یوسف اے میرا پرا بنیامین، راز کھل گئے، انہوں پتہ لگا کہ یوسف ہی ہے، جنہ نیچے سٹیا رب نے انہیں اونچا کر دیتا، اساں کوئی اندر سٹیا رب نے بادشاہ بنا دیتا، یہ دسے پرا کہن لگے کہ انہوں بادشاہی مل گئی، ان ڈانگا مارے گا، سوٹے مارے گا، سانو قتل کروائے گا، جیل اندر پیجے گا، کی کرے گا، حضرات میری طرف ایکھنا ہے، اتھے تھوڑی
دیر لی رک گئے پھر میں دوبارہ مصر تو جوفا مقام مکے مدینے دے درمیان جوفا مقام تے آنا چاہنا حضرت علی رضی اللہ تعالیٰ نو ابو سفیان بن حارث امیہ عبداللہ بن امیہ نو اے گل سکھان لگے نے حضرات بڑی محنت نال بڑی کوشش دے کافی دیر بعد اس جگہ تے میں پہنچیا میں نتیجے تے پہنچن لگا میری طرف ایکھو گل مک گئی حضرت علی نے اے گل یاد کروائی کیڑی گل جڑی ہون آن لگی جدو یوسف نبی نو پہچان لیا راز کھل گئے ہون مارن والے کٹن والے شرمندہ ہو کے جناب یوسف نبی نو آندے کینے بھائی جان جیلیں بھیجیں گا قید کروائیں گا لتاں باواں تڑوائیں گا کی کریں گا ایسا تیرے بھائی غلطی ہو گئی قرآن آندہ ہے دسے بھائی بول کے کہیں دینے قالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ یوسف نو مارن والے یوسف نو کٹن والے دسے پر آمدے نے بھائی غلطیاں ہو گئیاں رب دی قسم رب نے تینو عزت دیتی اساں غلطیاں کرن والے ساڈے نال ہن کی کریں گا حضرت یوسف نے پراواں دی گل سنی فرمایا بھائیو کوئی لڑائی جھگڑا کوئی کیس نہیں کوئی شرمندگی دی گل نہیں کوئی ملامت والی گل نہیں نہ پریشان ہو قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین حضرت یوسف نبی فرمان دینے نہ شرمندہ ہو وہ پراواں تے کیس نہیں کر دے پراواں نو ذلیل نہیں کر دے جاؤں اللہ دی رضا لی میں تو انو معاف کرنا اللہ کرے میرا رب بھی تو انو معاف کر دے وے ہن گل سنو حضرت ابو سفیان عبداللہ بن امیہ جدو رسول اللہ نے معاف نہیں کیتا حضرت علی فرمان دینے او گل کرو جڑی یوسف دے پراواں کیتی کیڑی گل قالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ حضرات گل حضرت علی نے یاد کرائی میری طرف دیکھنا مقام جوفا مکے مدینے دے درمیان جگہ دا نام جوفا ابو سفیان بڑا دن آدمی بڑا سیانا آدمی ابو سفیان بن حارث عبداللہ بن امیہ نے اے گل یاد کی تھی پھر نبی پاک کو دوبارہ آئے رسول اللہ ادھر چہرہ کر کے بیٹھے آقا زارو قطاراں سو جاری انہاں دے دکھ تے بے وفائیاں دی وجہ نہ رو رہے نے تے آؤندی آئی ابو سفیان کہن لگا اے محبوب جی قالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ او گل جڑی یوسف دیاں بھائیاں یوسف نو ترلا کر دیاں کیتی آج ابو سفیان آندہ سونے ہو رب دی قسم اللہ پاک نے تو انو ساڑھے نل بہتیاں شانہ دیتیاں تو انو بڑا مقام دیتا اسی خطا کار غلطیاں کرن والے معاف کر دیو بدلہ لو گے انتقام لو گے یا معاف کرو گے جدو نبی پاک نے قرآن پاک دی آیت سنی او گل جڑی یوسف دیاں پراواں کی تھی جدو سنی نا فوراں میرے آقا نے چہرہ ادھر واپسی پھیر لیا ہائے میرے اللہ لوگوں گل مک گئی میرے آقا جلدی نال چہرہ ابو سفیان دی طرف پھیریا عبداللہ بن امیہ دی طرف پھیریا نالے مرشد پاک رو رہے تے نالے او گل کر رہے جڑی جناب یوسف نے اپنے بھائیاں نال کی تھی آقا فرمان دینے قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین آقا
آقا فرماتے نے بھائیو کوئی ملامت نہیں، کوئی شرمندگی والی گل نہیں، آج دے دن میں اللہ دی رضا لی تانوں معاف کرنا، اللہ کرے میرا رب بھی تانوں معاف کر دے وے۔ آقا فرماندے نے بھائی بھائیاں کو بدلے نہیں لیندے، انتقام نہیں لیندے، جاؤ میں اللہ دی رضا لی تانوں معاف کیتا۔ حضرات گل مک گئی، ویر ویران دے تے دردی ہوندے تے ویر ویران دیا باواں محمد بخشا۔ حضرات گل بابا جی نے کمال کر دیتی، ویر ویران دے تے دردی ہوندے تے ویر ویران دیا باواں باپ سران دے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں کلا ہاتھ کدی نہیں تپدا ایک دوجے نو تووے بھائیاں باج محمد بخشا کون کسے نو روے کپڑا پھٹے تے لائیے ترو پا تے دل پھٹے کس سینہ بھائیاں باج محمد بخشا کی مرنا تے کی جینا۔ حضرت یوسف نبی نے اپنے بھائیاں نو معاف کر دیتا، رسول اللہ نے آن والے اپنے بھائی رشتہ داراں نو معاف کر دیتا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ تو سامنے اللہ دی رضا لے ایک دوجے نو معاف کرو گے؟ بولو۔ 1.5 گھنٹے نال اتے ٹائم ہو گئے۔ اج نا مولانا ابو بکر صدیق معاویہ اشتہار تے انہاں دا نام نہیں، یہ مہمان نے، بلا کیوں آئے نے؟ بابا جی تسی گواہ ہو، یہ جمعہ بھائی اشفاق صاحب نے میرے کو پڑھیا تے میں اعلان کیتا تے پہلا نا ہی اتھے لیا مولانا ابو بکر صدیق معاویہ دا بیان ہوئے گا۔ میں 3 واری ان دا نام لیا، ایتھے آئے تے کہنے لگی انہاں دا ٹائم کوئی نہیں، اشتہار تے نا نہیں۔ میں کہا جو تے ممبر تے پھر مینوں اچانک خیال آیا جے رب نے میری زبان نو یہ گل کڑوا دیتی تو یہ سچی مچی آ گئی۔ وہ کسی کہا کہ شیر آ گیا، شیر نہیں آیا، پھر کہا شیر آ گیا نہیں آیا، وہ ایک باری سچی مچی آ گیا سی۔ مولانا ابو بکر صدیق معاویہ حافظہ اللہ تعالیٰ میں نو کہندے سی بھی میں نہ کر لاں تھوڑی جی کرانگا، میں تسی باج کریں بے جو ہون اے انشاءاللہ گھنٹہ 1.5 دعا بھی کرنگے تے میریاں دعاواں نال ہی آئے نے اللہ دے فضل و کرم نال تے میں تانوں 2 گھنٹے 1.5 گھنٹہ رعایت کر دیتی جے۔ بابے اشفاق صاحب نے جڑے علامے دیتے تفسیر سورہ یوسف میں ویکھ لو 1.5 گھنٹے نو اتے ٹائم صاحب کوئی نہیں لیا تے جے اے نانا آندا اے ساڈا بھائی چھوٹا ویر خدا دی قسم تے میں اجے توڑی جان چھڑنی کوئی نہیں سی سوکھی، اجے میرا دل کردا سی 40 سالاں بعد پیو پتر دی جفی بھی پوا دیاں تے لیکن ہون آگے نے ہون احترام دا تقاضا اے وے کہ انہاں دا بیان کرو۔ میں اگلی میری انشاءاللہ بابے یعقوب تے حضرت یوسف دی جفی پوا داں گا، کہو انشاءاللہ۔